ایک سونا جامو دا مٹھا اتوں قاتل نین رسیلے ہوئے تھے کلانی آزم ایتھے لٹے گئن قبیلے ویخ کے حسن یار میرے دا کیڑا ویخ فنانا ہویا آزم میرے یار دی اکھ دا اقد تیر خطا نہ ہویا محبوبہ دے نکتہ چینی جڑا کرن تو باز نہیں آندا اصل منافق جانی اسنو او جڑا جھوٹا پیار جتوندا او سانو دسیا اس عشق دے مفتی